قاری سیف اللہ خالد ملتانی، انشاءاللہ ان کا عنوان ہوگا کہ جعلی اور اصلی کرنسی میں فرق کیا ہے۔ آڑے بچے شور کرنے بڑی مہربانی، کوئی سیانا پائی میرا انہوں سمجھا دے، مہربانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ زندگی دراز کرے، اللہ نیک بنائے، سہل بنائے، ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنائے۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا فريق له ولا نظير له ولا مشير له ولا وزير له لا مقابل له ولا مخاصم له ولا مجادل له في الحكم والامتثال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له في الخلق والملك والملك وحده بوحدة لا يزال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا حسب له ولا نسب له ولا جسد له ولا عيب له ولا ريب له ولا ولد له ولا والد له ولا أم ولا له الخال نشهد أن سيدنا ومولانا محمدًا حامدًا
محمدا محمودا محمدا حمیدا راشدا مرشدا رشیدا بشیرا نذیرا محمدا داعیا شاہدا محمدا سراجا منیرا نشہد ان سیدنا و مولانا محمدا هو اسوتنا و قدوتنا و عروتنا و عقدتنا محمدا هو انور اجدر اختر اکبر اطہرنا و آلانا و اولانا محمدا اماما کاملا محمدا اماما عادلا محمدا اماما فاضلا محمدا اماما اکملا اجملا انورا اطہرا ازہرا محمدا رحمتا کاملتا حجتا قاطعتا سنتا واضحتا محمدا برہانا وسلطانا علی الخلق عند اللہ نشہد ان سیدنا و مولانا محمدا سیدنا و سید ساداتنا عباداتنا شرافاتنا کراماتنا اماماتنا اناباتنا عاداتنا آیاتنا محمدا سیدنا و سید الفکر والفکر محمدا سیدنا و سید الحنین والبدر محمدا سیدنا و سید الصبر والشکر محمدا سیدنا و سید السفر والحذر محمدا سیدنا و امامنا و امام الحسن والجمال نشہد ان سیدنا و مولانا محمدا حسینا احسنا محمدا جمیلا اجملا محمدا طاہرا اطہرا محمدا کاملا اکملا محمدا حسینا احسنا من حاجبین محمدا انورا من عینین محمدا ارحما من شفتین محمدا حسینا احسنا من خدین و اذنین و من کبین و کتفین و اذدین محمدا حسینا احسنا من مرفقین و ذراعین و رسغین محمدا حسینا احسنا من ابہامین سبابتین شہادتین خنصرین بنصرین محمدا حسینا احسنا من ضلعین و جنبین و فخذین و رکبتین و ساقین و کعبین و رجلین محمدا امامنا و امام القبلتین محمدا امامنا و
وإمام الحرمين محمدا إمامنا وإمام الثقلين محمدا إمامنا وإمام الهجرتين محمدا هو نبيه وصفيه ودليله وخليله محمدا عبده ورسول الله نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا حسنا من رأس وحسن وكتف وكيف وجمة ولمة ووفرة وزفرة وأسرة ونصرة ويسرى محمدا حسينا حسنا من لسان وبيان وشان وقرآن وفرقان من إيمان وإيمان محمدا حسينا حسنا من دين وأديان من علم وعرفان من دين وأديان من ذهن وأذهان محمدا حسينا حسنا من ذكر وأذكار من فكر وأفكار من دور وأدوار من دور وأطوار من ليل ونهار محمدا إمامنا وإمام اليؤول والمآل نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا حسنا كاملا أكملا جميلا أجملا من جمال وكمال ويؤول ومآل من مثال وامتصال من ارتحال وارتجال من قول وقال محمدا حسينا حسنا من اسمة ومعصوم من قسمة ومقسوم من نظم ومنظوم من علم ومعلوم محمدا حسينا حسنا من تحرير وتكرير وتبشير وتعصير وتعبير وتدبير محمدا حسينا حسنا من تنزيل وتعميل وتكميل وترتيل محمدا إمامنا وإمام الكيل والكال أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فرجنا نعمل صالحا إنا موقنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ انتہائی معزز محترم اہل علم، علماء کرام، قراء اعظام، ذی وقار، قابل صد افتخار، میرے معززین علاقہ، حاضرین، سامعین، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، سنن والیاں معززات، با وقار، با کردار، با حیا، با شرم، با بھرم، لائق صد احترام میری ماؤں، بہنوں، بیٹیوں، سب تو پہلے مالک کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے کہ اللہ وحدہ لا شریک سانو اس دنیا دے اندر بھی ہر قسم دے امتحان، ازمائش، تکالیف، عذاب کلو محفوظ فرمائے، اور دن کے آمد دے بھی میدان معاشر دے اندر بھی ہر قسم دی شرمندگی کولوں، ہر قسم دی شرمندگی کولوں اللہ سونا اساں سارے انو محفوظ فرمائے، دنیا تے بھی عزت والی، ایمان والی، سلامتی والی، صحت والی زندگی نصیب فرمائے، اور دن کے آمد دے بھی اللہ سونا پوری کائنات انسانیت دے اندر اساں سارے انو عزت، آبرو اور رحمت و شفقت والی زندگی نصیب فرمائے۔ میرے دوستو، میں نو جڑا وقت ملے ہے وہ 12:30 تک کے، تے میرے کلوں اس وقت 3 منٹ رہ گئے 12 چ، تے موضوع میں نو دیتا گیا جیلی کرنسی تے اصلی کرنسی فرق۔ ہن میں تو انہوں نوٹاں چ فرق دسیندیں ادھا گھنٹہ لگ جانا، کہ خیال ہے ہن میں جیلی کرنسی دساں یا اصلی کرنسی دساں یا کوئی اور شروع کروں؟ دسو چلو ٹھیک ہے، پھر صبر کرنا نے تاکہ تو انہوں نوٹ کھرے میں سمجھا چھوڑا، تو انہوں شک نہ رہ جائے۔ حضرات، دنیا دے اندر جس دے پاس جتنا مال زیادہ ہوندہ ہے نا، پیسہ زیادہ ہوندہ ہے، اتنی اس دی عزت زیادہ ہوندہ ہے۔ جس دے پاس مال کم ہوئے گا وہ دی زندگی اتنی اوکھی اور مشکل ہوندی ہے۔ یہ ہر بندہ جاندہ ہے کہ دنیا دے اندر ہر بندے نو مال دی ضرورت ہے، مال ہوئے تے دی زندگی سوکھی ہے، اگر مال نہ ہوئے جتنا مال تے دولت گھٹ دی جائے گی زندگی اوکھی ہوندی جائے گی۔ مثال دے طور تے ایک بندے دے کولو کوئی پیسہ نہیں تے اے بھوکا ہے، کھانا کتھوں کھائے گا؟ اے بیمار علاج کیسے کرے گا؟ تو دنیا دے سارے معاملات آسانی نال بندے دے اس دے چل دینے جتنی کرنسی تے دولت اس کو زیادہ ہو، جتنا مال زیادہ ہوئے گا اتنا یہ بندہ خوشحال ہوئے گا، جتنا مال گھٹ ہوئے گا اتنا بیچارہ کمزور زندگی گزارے گا۔ مالدار دی زندگی ٹھاٹھ والی ہے، خوشحال دی زندگی بہترین زندگی ہے، تے مزدور تے غریب تے نادار دی اس دی نسبت کم تر ہے۔ وڈا بندہ اپنی مرضی دی ہر شے لے کے کھا سکتا ہے، ہر جگہ تے جا سکتا ہے، ہر قسم دی آلہ سواری استعمال کر سکتا ہے، مال جو تے جس بیچارے کل مال کو نہیں وہ سائیکل بھی کرایہ تے نہیں لے سکتا۔ تو دنیا دے اندر جس طریقے نال بندے کو مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہے، بے عین ہی میدان معاشر دے اندر اس اگلے جہان دے اندر بھی جس کو جتنا مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہوگا۔
توجہ کرنا تساں آکھو بے پہلی واری مولوی ٹکرے ہے کہ جیڑا آکھدا ہے کہ دنیا تے بھی مالدار زیادہ خوش ہے تے دیں قیامت دی سب تو زیادہ اوہ ٹھاٹھ باٹھ والا ہوگا جن دے کلو مال تے کرنسی زیادہ ہوگی۔ حضرات میں بالکل ٹھیک آکھ رہے ہیں، ہر ملک تے ہر علاقے دی کرنسی اپنی اپنی ہوندی۔ ساڑھے پاکستان دا روپیہ ہے، سعودی اچ ریال چلدا ہے، باقی عرب ریاستاں کناں درہم دینار چلدا ہے، کتھاں یورو چلدا ہے، کتھاں ڈالر چلدا ہے۔ ہر ایک علاقے دی اپنی کرنسی ہے۔ دن قیامت دے بھی مال ہوئے گا، جتنا مال زیادہ ہوئے گا اتنا زیادہ خوشحال ہوئے گا، لیکن مال دن قیامت دے کیڑا ہونا ہے؟ دن قیامت دے کرنسی جڑی ہے وہ اعمال صالحہ ہے۔ جس دے پاس اعمال صالحہ ہونگے جتنے زیادہ ہونگے اتنا خوشحال ہوئے گا۔ دن قیامت دی کرنسی کیا ہے؟ اعمال صالحہ، جتنے زیادہ ہونگے اتنا زیادہ خوشحال ہوئے گا۔ حتیٰ کہ دن قیامت دے جس کلو کرنسی ہوئے گی نا، پیاس لگے گی ہر بندے نو، تے کسے دے پاس پانی دا انتظام کوئی نہیں۔ حضرات دن قیامت دے حوض کوثر دا پانی بھی اس نو ملے گا جن دے کنو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ میدان معاشر دے اندر توجہ کرنا، کوئی سایہ نہیں ہوئے گا، دن سوے نیزے تے ہوئے گا، تپدی دھوپ ہوئے گی، زمین تانبے دی طرح ہوئے گی، کوئی چھاں نہیں، کوئی درخت نہیں۔ دن قیامت دے چھاں تے سایہ بھی اس نو ملے گا جس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ دن قیامت دے ایک جگہ ہے جس دا سایہ ہے، وہ اللہ دا عرش ہے۔ اللہ دے عرش تلے بھی سایہ تے چھاں اس نو ملے گی جن دے کلو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ جن دے کلو اعمال صالحہ دی کرنسی نہیں انہوں عرش دا سایہ مل سکدا۔ حضرات جتنی کرنسی زیادہ ہوئے گی نا اتنا خوشحال ہوئے گا۔ دن قیامت دے میں بات سمجھا رہے ہیں، اصل بات دی طرف آنا تو انہوں جیلی تے اصلی کرنسی دسنی۔ حضرات دن قیامت دے میدان معاشر تے جنت دے درمیان جویں ساڑھے اس علاقیاں دے اندر دو ضلعیں دے درمیان ٹول پلازہ ہوندہ۔ دو ضلعیں دے درمیان کی ہوندہ ہے؟ ٹول پلازہ۔ میدان معاشر تے جنت دے حدود اربع دے درمیان ایک ٹول پلازہ ہے جن دے نام پل سرات ہے۔ اس پل سرات تے بھی جن دے کلو کرنسی زیادہ ہوئے گی نا، وہ بڑی بیسٹ طریقے نال، بڑی عزت نال، بڑے پروٹوکول نال وہ اپنا ٹول پلازہ کراس کر جائے گا۔ جن دے کلو کرنسی بہت زیادہ ہے، بڑا مال ہے، بڑا اعمال صالح ہے۔ اللہ دے رسول فرمایا ہو اس طریقے نال 500 سال دی مسافت ہے۔ کتنی؟ ٹول پلازہ کراس کرن دا حدود اربع کتنا ہے؟ 500 سال۔ لیکن اس کلو کرنسی اتنی ہے میدان معاشر دی اعمال صالحہ والی کہ اے آنکھ جھپکن تو بھی پہلے ٹول پلازہ کراس کر جائے گا۔ اس میں پروٹوکول اس واسطے ملتا پہ ہے کہ کلو اعمال صالحہ دی کرنسی بہت زیادہ ہے۔ دوسرا آئے گا یہ کلو بھی اعمال صالحہ دی کرنسی ہے لیکن پہلے والے جتنی نہیں۔ اللہ دے رسول نے فرمایا یہ بھی گزرے گا جس طریقے بجلی دی کڑک آندی ہے، اتنی دیر دے اندر گزر جائے گا۔ تیسرا آئے گا اس دے پاس بھی اعمال صالحہ دی بہت زیادہ کرنسی ہے، اس نو بھی پروٹوکول ملے گا مگر پہلے دوں جتنا نہیں۔ یہ اس طریقے نال گزرے گا جیسے کہ تیز رفتار آندھی چل دی ہے، اتنی دیر دے اندر 500 میل دا سفر طے کر جائے گا، ٹول پلازہ کراس کر جائے گا۔ چوتھا بندہ آئے گا، میں نہیں کہہ رہے، اللہ دے رسول فرمایا یہ بھی ٹول پلازہ کراس کرے گا لیکن یہ دے پاس پہلے ہیں جتنی کرنسی نہیں ہے، یہ گزرے گا اس طریقے نال گزر جائے گا جیسے گھوڑ سوار گزردہ ہے۔ انہوں دوسرے دی نسبت گزر جلتی جائے گا لیکن پہلے ترین دی نسبت انہوں کچھ وقت لگ جائے گا۔
ایک اور آئے گا یہ پاس بھی کرنسی ہے، ٹول پلازا ادا کر سکتا ہے، پر پہلے جتنا مالدار نہیں. ایک کیسے گزرے گا؟ جیسے ایک آدمی دوڑ کے گزر جاندہ ہے، اس نو بھی دوڑ کے پل سرات دا ٹول پلازا گزر جائے گا، لیکن اس نو کچھ وقت لگ جائے گا. پھر آئے گا ایک اور، اس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہے، لیکن انہاں دی نسبت تھوڑی ہے، انہوں پروٹوکول اس حساب نال ملے گا. اے جائے گا صحیح لیکن پیدل چل کے جائے گا، پیدل چل کے جائے گا، گزر جائے گا ٹول پلازا ہے، دے پاس بیلنس ہے اعمال صالحہ دا. اور آئے گا یہ دے پاس انہاں دی نسبت کرنسی کم ہے، بیلنس کم ہے، ایک گزرے گا، ایک گزرے گا لیکن گھسیٹ کے گزر جائے گا. ایک اور آئے گا یہ دے پاس بیلنس ہے ہی نہیں. توجہ کرنا، یہ دے پاس بیلنس نہیں ہے، انہوں ٹول پلازے تے کھڑے اتھوں دے نگران پکڑن گے، جہنم دی جیل دے اندر سٹ دے. تو نجائز کراس پیا کرنا، تیرے پاس ایم ٹیگ بھی کوئی نہیں جنت دا، تیرے پاس اعمال صالحہ والی کرنسی بھی کوئی نہیں. دن قیامت تے جگہ جگہ تے جیویں دنیا تے ضرورت ہے مال دی کرنسی دی، دن قیامت بھی اسے طریقے نال جگہ جگہ تے کرنسی ہوئے گی. جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنی زیادہ اس نو پروٹوکول تے عزت ملے گی. قرآن مجید ہے، اللہ فرمانے جنت دے اندر، جنت دے ایک ٹاؤن سمجھ لو، اس دے اندر 4 کیٹاگریاں ہیں. کتنی کیٹاگریاں ہیں؟ اے تو فیصلہ آباد دے اندر ایک ٹاؤن کٹیا جاندہ ہے، ایک بالکل مین روڈ تے 2 کنال دا پلاٹ ہے، فرسٹ فلور تے. دوسرا پیچھے ہے وہی ٹاؤن لیکن اس دے اندر 1 کنال دا ہے. تیسرا ہے اس تو اور بیک دے اندر ہے، اس دے اندر 10 مرلے دا ہے. چوتھا ہے اسے ٹاؤن دے اندر ہے لیکن اس دے پاس قیمت گھٹ ہے، اے 5 مرلے دا ہے. تو سب تو زیادہ جس دے کول قیمت ہوئے گی نا، کرنسی ہوئے گی اعمال صالحہ دی، انہوں جنت دے اندر سب تو فرسٹ کلاس دے اندر اللہ دے نبیوں نال پلاٹ ملے گا، مع النبیین، چونکہ کرنسی زیادہ اس واسطے فرسٹ فلور تے انبیاء کرام نال اس نو جگہ مل گئی. دوسرا آئے گا یہ دے پاس کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں دوسری کیٹاگری دے اندر اسے ٹاؤن جنت دے اندر پلاٹ ملے گا لیکن فرسٹ فلور دے نہیں، انبیاء اور نبیان نال نہیں، صدیقین نال مل جائے گا. تیسرا آئے گا اعمال صالحہ تے ہے، کرنسی ہے پر پہلے دوں جتنی نہیں ہے، انہاں تو گھٹ ہے، اس نو پلاٹ تے جنت ملے گا، مگر تیسری کیٹاگری شہداء دے اندر پلاٹ ملے گا. چوتھا آئے گا کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں اینڈ دے اتے ٹاؤن اس نو بھی پلاٹ مل جائے گا. تو دن قیامت دے جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنا زیادہ عزت ہے. حضرات اگلی بات، دنیا دے اندر بھی جس طریقے نال اصلی نوٹ چلدا ہے، نقلی نوٹ چلدا، نقلی نوٹ 5000 دا بھی ہوئے تے 10 روپے دے مقابلے بھی ہوتی کوئی حیثیت ہے نہیں. جی میں دنیا تے اصلی کرنسی، اصلی نوٹ چلدا ہے، دیں قیامت دے بھی کرنسی اصلی ہوئے گی تے اس نو کم آئے گی. اگر اصلی نہیں ہوئے گی جیلی کرنسیاں دے بکسے بھی بھر کے لائے آئے گا، انہوں کوئی کام ہے. حضرات تو بھی جاننا تے سارے دکاندار ہو، اصلی نوٹ ہوئے تے او دی قدر ہے، اصلی نہیں تے او دی کوئی قدر و قیمت نہیں ہے. اصلی کیڑا ہوندہ ہے؟ توجہ کرنا، تیرے ملک دے اندر اصلی نوٹ او ہے جس تے تیرے ملک دے سٹیٹ بینک دی مہر ہے، جس تے سٹیٹ بینک دی مہر نہیں، او اصلی نوٹ، اصلی کرنسی نہیں ہے.
اور اس دی کوئی حیثیت نہیں. ایک آدمی دے پاس 5,000 دے بکسے ہون, اگر اس دے مہر نہیں ہے سٹیٹ بینک دی تے حضرات اس دی کوئی حیثیت نہیں ہے. اصلی 50 روپے دے مقابلے بھی دی کوئی حیثیت نہیں. دن قیامت دے بھی اسے طریقے نال اصلی کرنسی او ہوئے گی جس تے مہر محمد الرسول اللہ دی ہوئے گی. جس عمل تے مہر مصطفیٰ دی نہیں ہوئے گی او نکلی ہوئے گا, جیلی ہوئے گا. تے جیلی کرنسی جی میں دنیا تے بیکار ہے, انہیں جیلی کرنسی دن قیامت دے بھی بیکار ہوئے گا, کوئی فائدہ نہیں ہوگا. اور دنیا دے اندر بھی کرنسی جو ہوندی ہے نا چھوٹی بڑی ہوندی ہے. 10 روپے دا نوٹ بھی ہے, توجہ کر, 50 دا نوٹ ہے, 100 دا بھی ہے, 500 دا بھی ہے, 1000 دا بھی ہے. اور سب تو بڑی کرنسی ساڑھے ملک دے اندر کتنی ہے؟ بولو یار, مسیح تے جمعے والے دیہاڑے تے نہیں آئے بیٹھے نا. سب تو بڑی کرنسی کیڑی ہے؟ 5000. دن قیامت دے بھی توجہ کر, سب تو بڑی کرنسی دن قیامت دے نماز ہے. توجہ کر, سب تو بڑی کرنسی 5000 دا جیسے نوٹ ہے, ان سمجھ لے ایک نماز دن قیامت دے تیرے 5000 دا نوٹ ہے, سب تو بڑی کرنسی ہے تیرے پاس. اللہ دے رسول فرمایا ہے, میں نہیں کہہ رہا, اللہ دے رسول فرمایا ہے, سب تو پہلے اللہ فرشتیاں نو فرمان گے, او فرشتیو اس دی نماز دیکھو. سب تو پہلے اے میدان معاشر جڑایا کھلے, اے دی کرنسی چیک کرو. اللہ کتھو چیک کریے؟ فرمایا پہلے دیکھو اس بندے دے پاس بڑی کرنسی 5,000 والے مثال دے رہے ہیں. کتنے نوٹ نے, کتنے نوٹ نے؟ ان اول ما یحاسب العبد بصلاۃ ہی. سب تو پہلے اللہ فرمان گے اے دے 5000 دے نوٹ چیک کرو, اے دی بڑی کرنسی چیک کرو, اے دی نماز چیک کرو. ان صلاحت فقد افلح و انجح. اگر اس دی 5,000 دی نوٹ مقدار وچ بھی پورے نے, معیار وچ بھی پورے نے, مقدار جتنی جس نو ضرورت ہے اے دی او پوری ہے, یا جو مقدار وچ بھی اے دی پوری ہے, اور معیار بھی دیکھو اصلی ہے یا نکلی ہے. گل سمجھنا, اے دی سب تو پہلے نماز دیکھو مقدار وچ پوری ہے, معیار وچ پوری ہے. فقد افلح و انجح. اگر یہ کلو سب تو بھاری کرنسی نماز والی پوری ہے, جتنی اس نو اساں دیتی ہے, جتنی اس نو آکھی ہے کہ میدان معاشر دے اندر اتنی تینو ضرورت ہے, یہ ساری لے کے آیا ہے. اگے دیکھو دی اصلی ہے یا نکلی ہے. اگر اصلی ہے اللہ فرمائے گا جاؤ فقد افلح و انجح. باقی یہ دے چھوٹی کرنسی ویکھن دی لوڑ کوئی نہیں. ہن اینو جنت بھی دے دیو, اے دا ٹول پلازا بھی ادا ہو گیا, اینو عرش دا سایہ بھی دے دیو, حوض کوثر دا پانی بھی دے دیو. اور اگر کرنسی پوری نہیں, مقدار بھی گھٹ, توجہ کرنا, مقدار بھی گھٹ, ان فاسدت, اور معیار بھی ہے تے صحیح 5,000 والی کرنسی ہے. توجہ کرنا, اے نماز تے لئی ودے. توجہ کرنا, اے دے پاس نماز دے بکسے ہیں اللہ بھرے ودے نے, بڑیاں نمازاں نے, لیکن اللہ اے دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے. اے دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے. تے ایمان نال دسو, دیں قیامت دے کھوٹے تے کھری کرنسی واسطے اللہ نے مہر کے دی رکھی ہے, کے دی رکھی ہے. میں نہیں کہہ رہا, قرآن آخدہ ہے وَحَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ
اللہ پاک فرماندا ہے او فرشتے ہو اج لائے ہو دی نامہ اعمال دی کرنسی ذرا چیک کرو نا یہ اصلی ہے یا نکلی ہے جویں اج تم دکان تے سودا لین وینا ہے تے دکاندار ویکھدا ہے کہ دے نوٹ اصلی ہے یا نکلی ہے نا ہے اے جے اصلی ہے تے اے جیڑی شے منگدا ہے دے دیو نا ہے تے جے نکلی ہے تے شرمندگی ہوئے گی سودا نہیں ملے گا پروردگار فرمانے نو میرے فرشتے ہو اج دا نامہ اعمال کھولو سب تو پہلے ایدی وڈی کرنسی نماز علی ویکھو نا ایدی نماز علی کرنسی ووضع الکتاب وجیع بالنبین والشہداء ایدی کرنسی ویکھو اصلی ہے یا نکلی ہے اللہ جی اساں کیویں ویکھیے اج تے اصل تے نقل دی کسوٹی کیا ہے اے کیویں پرکھیے جویں مولوی دی نماز اصلی کرنسی ہے اے حضرت صاحب جڑی نماز لے کے آیا ہے اے میدان معاشر دی اصلی کرنسی ہے عمل صالح نہ ہے اللہ کیویں ویکھیے اللہ پاک فرماندے وجیع بالنبیین والشہداء میرے محمد الرسول اللہ دی نماز کھن کے آؤ نا میرے محمد دی نماز ویکھو نا والشہداء تے گواہ بھی لے کے آؤ جنہ میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے انہاں دی گواہی بھی لو نا کہ تساں کیویں میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے او فرشتے ہو اس مولوی دی نماز اس پیر دی نماز اس حضرت دی نماز اس چودھری دی نماز اس گدی نشین دی نماز اس مفتی اعظم دی نماز اس حضرت شیخ دی نماز نو میرے محمد دی نماز نال ملا کے ویکھو تے ول پچھو گواہاں کو لوں جو واقعی محمد دی نماز انہیں یا کوئی نہ ہے جن دی نماز میرے محمد دی نماز نال رل ونجے تے گواہ دے من والے صحابہ بھی گواہی دے دے من کہ ایسا انہیں محمد مصطفیٰ نو نماز پڑھنے ویکھے آئے او اصلی کرنسی ہوئے گی تے جس دی نماز میرے محمد نال نہ ملے او جن دی اتے صحابہ گواہی نہ دے من کہ ایسا اس نماز نو اس طرح مصطفیٰ نو پڑھ دے نہیں ویکھے آئے او نماز جیلی ہے او کرنسی جیلی ہے او انو کم نہیں دین دی جیلی کرنسی اللہ اج نہ عرش دا سایہ لے سکتا ہے نہ حوض کوثر دا پانی مل سکتا ہے نہ ٹول پلازا پل سرات دا کراس کر سکتا ہے نہ جنت وچ اپنا کوئی محل تے کوئی اپنا پلاٹ خرید کر سکتا ہے کیونکہ دے کلوں کرنسی جیلی ہے جن دے کلوں کرنسی اصلی ہوئے جن دی نماز محمد نال ملے او دے گواہ صحابہ بھی آکھیں جو اسا انہیں مصطفیٰ نو نماز پڑھ دیں ویکھے آئے جن دی نماز محمدی ہوئے گواہ صحابہ ہون جیڑا نماز پڑھ دیا دے انہیں مصطفیٰ نے پڑھی ہے میں رفع یدین پہ کرنا میرے کلوں کوئی پوچھے جو تمہیں کیوں کرنا ہے میں آنا ہے نماز محمدی ہے تے گواہ حضرت عبداللہ ابن عمر میں نماز رفع یدین کیوں کیتا ہے اس واسطے کہ نماز محمدی ہے مہر محمد الرسول اللہ دیئے گواہیاں دین والا مالک ابن حویرس جیڑا 9 ہجری نو مسلمان ہویا ہے وہ آدھا ہے میں نبی نو بڑھاپے دے اندر زندگی دے آخری سال دے اندر وفات تو سال 1.5 سال پہلے میں مسلمان تھے میں ویکھے سنے محمد الرسول اللہ نو ہاں قضا سنا رسول اللہ اللہ دا رسول رکوع تو پہلے تے رکوع تو بعد رفع یدین پیا کریندا ہے میں نماز وچ سورت فاتحہ پڑھنا لوگ دن کیوں پڑھنا ہے میں آنا ہے نماز محمدی ہے اس تے مہر محمد الرسول اللہ دیئے گواہ کونے میں آکھے عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ
آخدا ہے کہ میں اپنے کناں نال سنے ہیں سونا محمد الرسول اللہ فرمانے نے لا صلاۃ الا بفاتحۃ الکتاب میں اونچی آمین آکھیے ملا آکھدا ہے کیوں اونچی آکھنا ہے میں آنا نماز محمدی ہے گواہ کون ہے میں آکھے وائل ابن حجر گواہیاں پہ دیندا ہے میں تورک کیتا ہے جلسہ آخری قادے دے اندر میں تورک کیتا ہے میں اپنا سجا پیر کھبے در وچھا چھوڑے ہے تے اللہ دے پاک پیغمبر نے آخری اتحیات انہیں بیٹھے نے کہیں تینوں آکھے ہیں میں آکھے حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ عنہ نے گواہی پیا دیندہ ہے آتینوں بخاری مسلم بھی کھا دے وہاں یہ میں نماز جلسہ استراحت کیتا ہے کیوں کیتا ہی اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں لینا تے حضرت انس گواہے یہ کر میں انگلی دے تشہد دے انگلی تشہد وچ انگلی نو حرکت پیا دینا او مولوی کیوں تو پیا دینا وہابیہ اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں مصطفیٰ دا صحابی پیا دیندہ ہے یہ میں نماز دے اندر سینے تے ہاتھ بدی کھنا مولوی آخدہ کیوں بدھے نہیں میں آخنا میرے محمد الرسول اللہ دی نماز ہے تے گواہیاں صحابہ کھڑے دین دینے میرے گواہیاں دین والا حضرت ابو بکر موجود ہے گواہیاں دین والا عمر عثمان موجود ہے گواہیاں دین والے مہاجر انصار موجود نے اللہ دی قسم دے قیامت دے تیری نماز جیسی بھاری کرنسی بھی تدوں تیری اصلی بنے گی جدہ ایک ایک ادا تے مہر محمد دی ہوئے گی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ طریقہ مصطفیٰ سنت رسول اللہ نعرہ تکبیر حقانیت مسلک اہل حدیث حضرت علامہ قاری سیف اللہ خالد ملتانی صاحب حضرات توجہ کر اللہ والے اللہ تو ان جزائے خیر دے اے مولویاں میں سٹیجاں تے نہ دیتے اللہ تو ان جزائے خیر دے بڑی توڑی محبت ہے پیسہ اج کئی نو لوڑ کوئی نہیں ہر بندہ چاہیے ہے پر یاد رکھو اہل حدیث دی سٹیج ہے اہل حدیث عالم نو عالم بناؤ اے ویلنا میراسیاں تے سٹیاں جان اہل حدیث عالم نو عالم بناؤ ایندہ اگر کوئی آنکھیں بھی صحیح نہ تینوں یہ 1000 روپے دی ویل دے میں تو ہی دے ان وقت ساڑی سٹیج تو اتر جائے اہل حدیث دی سٹیج گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی حضرات توجہ کرنا اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ اس دن مہر ہوئے گی نماز محمدی ہی سب تو بھاری کرنسی دن قیامت دے نماز والی ہے اگر تیری نماز جیلی ہوئی جس تے مہر مصطفیٰ دن ہوئی تے اور اصلی نہیں ہوئے گی آج خیال کرنا بچون جیلی بروکران کو لو تینوں کی دے جیلی کرنسی نہ دے دیں آج جے تینوں کوئی آنکھیں نماز حنفی لے لے آنکھ نہیں حنفی نماز نہیں چاہی دی دن قیامت دے اصلی کرنسی تے نماز محمدی ہے حنفی تے جعفری نماز بول حنفی تے جعفری نماز نہیں ہے خیال کرنا عمل سہلے اصل کرنسی ہوئے گی جس تے مہر مصطفیٰ دی ہوئے گی اللہ دی قسم موت دے ویلے پتہ چل جائے گا کہ میں نو ہائے میں نو تا جیلی بروکرہ میں نو دیتی کیشا میں نو تا دیانے بابیاں دی نماز ہے آج پتہ لگ گئی تھے بابیاں دی نہیں چل دی تھے تے مصطفیٰ دی چل دی اتھے مصطفیٰ دی چل دی اتھے جعفری حنفی شافی مالکی نہیں اتھے راج محمد الرسول اللہ دے جویں تیرے اندر تیرے ملک دے اندر کوئی وزیر اعظم بھی دستخط کر دے وے نوٹ اصلی نہیں بندا کوئی صدر بھی زرداری بھی دستخط کر دے وے نوٹ اصلی نہیں بندا جب تک سٹیٹ بینک دی مہر نہ ہوئے وزیر اعظم دے دستخط بھی اصلی نہیں بنا سکدے اللہ فرماندن سن لے تو دنیا دے ملان دے دستخط کرا لے دنیا دے پیران دے فتوے لے لے دنیا دے مجتہدان دے طریقے لے لے رب ذوالجلال دی قسم ہے جویں تیرے بینک سٹیٹ بینک دی مہر تو بغیر او اصلی نوٹ نہیں بندا میدان
معاشر دے اندر جس عمل تے مہر محمد دی نہیں ہوئے گی تو پیران دی لوا کے آ جا، حنفی لوا کے آ جا، جعفری مالکی لوا کے آ جا، سارے جہان دیاں تائیداں تصدیقاں کرا کے آ جا، اور جس تے مہر محمد دی نہیں ہوئے گی دن قیامت جس دی ٹکے جتنی ویلیو نہیں ہوئے۔ اہل حدیث تینوں آنکھ دے جیلی بروکران کلو بچ، اللہ دی قسم موت آندھی پئی حتی اذا جاہدہم الموت، موت دا ویلا آگے، موت دے ویلے بندہ کھدا پہ فقالا قالا رب ارجعون، موت دا ویلا ہے، توجہ کرنا، کوئی بابا نیڑے نہ پیر نیڑے نہ شاہ نیڑے نہ گدا نیڑے، اے ان موت دے ویلے ہی پروٹوکول اس نو ملنائی جیندے کنو آمال صالح دی کرنسی ہے، جیندے کنو آمال صالح دی کرنسی نہیں، مرن ویلے ہی انہوں پروٹوکول نہیں ملنا ہے، انہوں فرشتے یضربون وجوہہم وادبارہم، فرشتے موت دے ویلے ہی ماشاءاللہ ساڑھے بلوچ آگے نے۔ حضرات توجہ کر، موت دے ویلے اس نو عزت ملنی ہے جندے کنو آمال صالح دی کرنسی ہونی ہے، جندے کنو آمال صالح نہ ہوئے رب دا قرآن دا یضربون وجوہہم وادبارہم، فرشتے او دی کانڈ کٹیں دن، منہ کٹیں دن، تھپڑ کھڑے مریں دن، آدھن اخرجو انفسکم میں، اور بد نصیبہ ساری دنیا انہیں نکھٹو بن کے رہ گئے ہیں، تو آمال صالح دی کرنسی نہ کمائی، ہن اپنا جسم چو روح کٹ کے دے دے، اج ذلت پہ مل دیئے نو موت دے ویلے جو دے کنو آمال صالح دی کرنسی کوئی نہیں، تے جڑے آمال صالح دی کرنسی بابیاں جے لائے کے آئے، موت دے ویلے پروٹوکول پہ مل دائے، اللہ دا قرآن آکھ دائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ، اس کلو کرنسی اعمال صالح والی ہے، انہوں پروٹوکول پہ مل دائے، انہوں موت دے ویلے تھپڑ پہ مل دینے، انہوں موت دے ویلے مبارکاں پہ مل دینے، آو خوش قسمت چودھریاں میدان معاشر دے وڈیرے سردارا، تیرے کلو کرنسیاں بنیاں نے، اساں وفد دی شکل چاہ کے تینوں لین آیا ہے، فادخلی فی عبادی وادخلی جنتی، انہیں جلے موت دے ویلے سویکھے آئے جو اتھے تا اسے دی عزت ہے جندے کنو اصلی کرنسی ہے، اعمال صالح والے جندے اتے مہر محمد رسول اللہ دیئے، ان سنو رب دا قرآن ادا کالا رب ارجعون لعلی عمل صالحا فیما ترکتو، اوہ میڈا اللہ آج مینو میرے کولوں جیلی کرنسی ہے، مولویاں بروکراں جیلی بروکراں مینو دھوکہ دیتا، مینو اصلی کرنسی بنا کے دین دے رہ گئے، اور موت دے ویلے مینو پتہ لگ گئے عمل صالح اصلی کرنسی او ہوندی ہے جس تے مہر محمد دی ہوندی ہے، لہذا مینو واپس دنیا تے ونجن دے، لعلی سنو علماء کو پوچھو لعلی عمل صالحا، اللہ میں اصل عمل اوے کر کے آواں، او کرنسی لے کے آواں جس تے مہر محمد دی ہوئے گی، اللہ میری توبہ میں حنفی لے کے آیا نماز، مینوں کیا پتا کہ حنفی نماز جیلی بروکرہ مینوں دیتی ہے، اصلی کرنسی تا نماز محمدی ہے، مینوں اللہ واپس جاون دے، میں وہابیاں دی مسیح تے جا کے
انہیں نماز پڑھساں جڑے آدیان ساڑی ایک نماز دی ادا تے مہر محمد رسول اللہ دی میدان معاشرے اے موت دے ویلی اینو اصل کرنسی دی تمنا پیا کرندا ہے ہن میدان معاشر وچ آیا کھڑا ہے ویکھدا ہے جنہاں دے کولوں بھاریاں کرنسیاں اے اصلی کرنسی نماز محمدی ہے نا اے سب تو بھاری کرنسی سب تو بھارا نوٹ انہاں دے کولوں نماز والا ہے تے اصلی نماز لے کے ودن او تا عرش دی چھاں تلے ویندے پین انہاں نوں تا سڑ کے حوض کوثر دے پانی پلایا جاڑے ہے انہاں نوں تے عزت احترام دے نال فرشتے وفد دی شکل دے اندر جنت وچ لے کے جا رہے ہیں ہن روندا کھڑا ہے میدان معاشر دے اندر آ تینوں قرآن سناواں آدا او پروردگارا ولہو ترا اذ المجرمون ناکسوا رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا او پروردگارا اج اکھی نال میں ویکھی کھنا اج کناں نال میں سنی کھنا اج پروٹوکول اسے نو مل دے پین اج فرشتیاں دے کندھیاں تے چڑھ کے سواریاں کر کے آندا پیا ہے جیندے کولوں عمل صالح ہے جیندے کولوں اصلی کرنسی ہے جس تے مہر محمد رسول اللہ دی ہے وہ میرا پروردگارا ایک واری میری من چاہ میں تیری منت کرے نا کہ مینوں واپس بھیج میں بھی نماز محمدی لے کے آوائے میں بھی عمل صالح لے کے آوائے پر نہیں قیامت کوئی واپس نہیں آ سکتا ہے یہ لے اگاں جاندہ ہے جہنم دے اندر ہے اس لئے دخل ربنا اخرجنا نعمل صالحا غیر اللذی کننا نعمل او پروردگارا میری من چاہ ایک واری منو جہنم جو کٹ چاہ میں بھی عمل صالح لے کے آوائے میں بھی کرنسی اصلی گھن کے آوائے میں بھی او نماز لے کے آوائے جس تے مہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیئینا ہے اللہ دی قسمیں دیں قیامت دے یہ پچھتاندہ ہے جدہ ہر پاسوں بوئے بند نظر آنے ہن کے آخدہ ہے ذرا قرآن سونے آدھا ربنا ارنا اللذین ازلانا من الجن والانس نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین رب دا قرآن ہے اخدہ اللہ او میرا اللہ ہن میں واپس ہی نہیں گھلیندا میرے کلو کرنسی بھی کوئی نہیں اتنا تک کارچا جڑے جیلی بروکر جنہ میں کرنسیاں دیتیاں نا اے تیرے اصلی کرنسی ہے ایو جنہاں دی اساں بڑی عزت کریں دے اسے انہاں دے قدم وچ بیٹھنا ثواب سمجھیں دے اسے انہاں نو بڑے پروٹوکول دین دے اسے توجہ کر میں بات ختم کرنی اللہ ایک تک کارچا انہاں جیلی بروکرانو جڑے بڑے اسلے صوفی ہاں اساں تا اعتبار کیتا ایڈیاں داڑیاں ہیں ہاتھے تسبیحاں پھدی ودن اساں تاکہ بڑے کوئی نیک ہیں ہر ویلے نماز دی صبح دی پڑھ دین تے پہلے دن لا الہ بولو لا الہ الا اللہ تے عاشقی رسول اللہ جو سٹین دے آنے تے جھنڈیاں ہی لین دے انسار اللہ آج پتہ لگے تے نام مراد اتوں ہو ران وچوں ہو ران یہ تے جیلی بروکر ہاں یہ تے دھوکے باز ہاں ہن میں نہیں آکھدا قرآن آکھدا پیا آدھا اللہ جنہاں نو اساں اتے بہین دے اسے تے انہاں دے پیراں وچ بیٹھنا ثواب سمجھ دے اسے اج وکھا تے صحیح وہ جیلی بروکر وکھا تو صحیح سانو جڑے آدیان غیر مقلد اہل حدیث وہابی ہے ایدی نماز کوئی نہیں نماز تے ساڈی ہے
बाबियां दी कसमां चेंदे हन आखदियां ने ते अंग्रेज दी पैदावार है असां इन्हां दियां चिट्टियां दाड़ियां ते भुल्ले इन्हां दियां तस्बीहां ते भुल्ले इन्हां दे घुंड माटियां ते भुल्ले अल्लाह इन्हां दा सानू धोखा कीता ये जेली ब्रोकर सानू वीजे दसेंदे हन जिवें अजकल कोई जेली ब्रोकर आधा एक बारी ओ ईमानदार मेरी दाढ़ी दे वेख मैं हाजी साहबा मैनू एक इतने लाख दे च मैं तेरे बाल नू फ्रांस गले किदे गले सा फ्रांस दा वीजा लवा देना ते जेले पैसे बटोर लेंदा नजर भी उसले बंदा क्या आदा हाय एक बारी ये मैनू हाजी हथे आवे तो सही एक बारी मेरे हथे आवे तो सही मैं अपनी जमीन वेची सवाणियां दे जेवर वेचे हर शय वेची बदबख्त मैनू दाढ़ी दा धोखा दे के कसमां चा चा के ते मैनू आके फ्रांस तेरे बाल नू गले सा मैं वेच बैठा कनाल 2 रकबा भी वेची गाय मज्जी वेची इन्हू पैसे दिते हुण कंजूर नजर ही नहीं पिया बंदा आखदा ना कि एक बारी नजर आ जाए एदे क़यामत दे आखणगे और नमाज जेली पढ़ने वालों सुन लो दिन क़यामत दे तुसी आप आखना अल्लाह ए जेली ब्रोकरां जिन्ना सानू असली नमाज मुहम्मदी नहीं लैन दिती जिन्ना सानू जेली नमाज दिती अल्लाह होर ते कुछ नहीं कर सकदे सुन कुरान रब्बना अरिनल लज़ीना अज़ल्लाना मिनल जिन्न वल इंस ओ मेरा अल्लाह साड़ी दरखास्त जिन्ना साकू धोखा दिता मेरी बोली समझेंदे पे हो और समझ आंदी पई ने और मैं देहात दा मैं भी गाय मज्जी ढोर रखे हो आलम तुसा अगे ही सुनन ते हुण भी सुन सो जरा मेरी गल समझ लो मैं आना कि जेली ब्रोकरां दे हथे ना चढ़ जा आखदा रब्बाना अरिनल लज़ीना अज़ल्लाना मिनल जिन्न वल इंस ए परवरदिगार जिन्ना सानू धोखा च रखिया है ए जेली ते नकली ब्रोकर जेड़े आते हैं साडे ते एतबार कर असां तैनू असली करंसी देंदे पिया है अल्लाह एक बारी विखा तां सही ओ की आखना है हुण दिल च किवें गुस्सा कटदा पिया है जिवें अज तेरे नाल कोई ब्रोकर धोखा करे ते तू आना एक बारी नजर तां आवे मैनू किवें लतड़ेंदा वेख इनू छिलेंदा वेख देख क़यामत देख लेन मुरीद ओह परवरदिगारा साडा कसूर यौम तुकल्लब वजूहुहुम फिन्नार यकूलून या लैतना अतानल्लाह व अतानर रसूला हाय वो मर गए सानू वहाबिया ध्यान वो कमला जेली ब्रोकरां दे ना वाने आ तैनू असली लैके करंसी देवी अतानल्लाह व अतानर रसूला उन्ने कर जिवें सोना मुहम्मद करेंदा है क्योंकि देह क़यामत दे असली करंसी वो है जिथे अज अल्लाह कुरान च निशानी दसेंदा है लक़द कान लकुम फी रसूलिल्लाह उसवतुन हसना ओ बंदिया निशानी याद रख ले असली करंसी दी जेड़ा अमल मेरे मुहम्मद दे अमल नाल मिल वने ओ सोना अमल ओ असली करंसी ते जिंदे अमल मेरे मुहम्मद नाल ना मिले ओ भावें वड्डे तू वड्डा करन वाला होवे ओ असली हो सकदा अल्लाह हुण के करा है बस इतना तक कर चा जहन्नम ते आ ही गए हैं अरे ना सानू मौलवी भी खाता सही जेड़े आदे पुत्रा जा दुकान तू नमाज हनफी लैके आ अज बाला नू पढ़ाने ना ते जेड़े कुरान पढ़ना ने मौलवी मसीह ते जद जा उन्होंने आखे वड्डी नमाज हनफी कला दे जा कोई आदा यार थोड़े पैसे नमाज हनफी छोटी लई आना अल्लाह ज 10 भी खाता सही ना के करना चाहना सुन कुरान अरे नल्लज़ीने अज़ल्लाना मिनल जिन्न वल इंस नजअलहुमा तहता क़दामिना लियकूना मिनल असफलीन अज असां सारे लोकां दे सामने उन्हां पैरां तले लताड़ देवीए उन्हां चिथाड़ देवीए उन्हां मौलवियां नूं पैरां तले लम्मा करके उन्हां दी बेइज्जती करना चाहने आए ओ कौन रब्बाना
इन्ना अताना सादतना वकुबराना। असा जदम याद से आदन बुजुर्गों से यूं सुना। गल समझ आती पई ने, अग्गा मैं ढेर नहीं आखदा। सादतना अब बुजुर्ग जड़े हैं सानू आदन बुजुर्गों ने यूं फरमाया, बुजुर्ग यूं कहते हैं ताना सादतना वकुबराना। सानू वहां भी अखदा ने नमाज हनफिए ए नमाज मुहम्मदिए ओ आदन नाना दिन मन्ने अकाबरों ने यूं लिखा है। मौलवी जान दे हमारे अकाबरीन यूं फरमाते हैं। हुण आज क्या देखना अल्लाह असा इन्ना अकाबरां दी ए जेड़ी बुजुर्ग सानू आदन जिथे जांदे असा बिस्तरे चाह चाह के मर गए। इन्ना कदी नहीं आखे, रसूलुल्लाह ने नहीं आखे। बुजुर्गों से यूं सुना है, अकाबरीन यूं कहते हैं, फलां यूं कहते हैं। अल्लाह एक बारी विखा तो सही सानू, असा पैरां तले इन्हां नू रौंद देवीए, अज इन्हां नू जलील करिए जिवें इन्हां सानू जेली करंसी दे के जलील कीता है। हजरात दे क़यामत दे याद रख लो, कोई अमल जिसते मुहर मुस्तफा दी नहीं होगी असली। आओ सिर्फ एक हदीस सुना के मैं तेनू बात नू खरा ते वाज़े कर दें। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु, क्योंकि उलमा जदों आ जान ना खतीब, फिर पहले खतीब नू कुर्सी ते चंबड़ना नहीं चाहिए। ये तो शुक्र है जी साडे फैसलाबाद दे स्टेज सेक्रेटरी भले माने। यकीन जानो पिंडी दे अंदर एक बंदा तकरीर खड़ा करे, पिछू मौलवी ढेर सारे बैठे, ओ जोश साडी तरह लगा खड़ा, उस पिछू खुरी नाल पैर लाया। ये निशानी होंदी है कि मौलवी जी ब्रेक, ए पैर खुरी ते ला दिता या पिछू थोड़ा जिहा हाथ ला दिता, मोढे ते हाथ रख छोड़िया मौलवी जी ब्रेक लाओ। पर मौलवी जोश खड़ा, कित्थों ब्रेक ला। उस थोड़ा जिहा होर थोड़ा जिहा चंद मिनट दे बाद थोड़ा जिहा चोला होर हलाया जरा ते पैर दी खुरी भी जरा ज्यादा लाई कि ब्रेक ते हाथ मार। ओनू वाती कोई ना, तो अपने जोश ही साडी तरह बैठा। आखिरकार स्टेज सेक्रेटरी नू आया गुस्सा ते जो उस दी सलवार नू छिकिया, ओ लास्टक पाई खला। भाई मैं एक तो स्टेज सेक्रेटरी साडा अच्छा है, दुआ है कि शुक्र है मैं नाला पाई बैठा, मैं लास्ट की को नहीं पाई ते मैं खलो के भी तकरीर को नहीं कर पाया। ते अगली गल सुन, गल खत्म पे करे ना। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु, सैयदना हजरत अमीर मुआविया कह दे रज़ी अल्लाह तआला अन्हु, जे तेरे अंदर राफजियत नहीं ते अमीर मुआविया दे नां ते कह दे रज़ी अल्लाह तआला अन्हु, रज़ी अल्लाह तआला अन्हु। दुए सहाबी अल्लाह अल्लाह, एक नबी दा साला है, दूआ नबी दा चाचे दा पुत्र है। ये नबी दा पितरेर ते सोत्र है, चाचे दा पुत्र है, चाचा जाद है। दुए कट्ठे तवाफ बदे करेंदे ने। तवज्जो करना, फताफा बिल बैती फस्तलम मुआवियतुल अरकानल अरबा। हजरत अमीर मुआविया जदों भी तवाफ दा चक्कर करें, बैतुल्लाह दे हर कोने नू बोसा देंदे। तवज्जो करना, बैतुल्लाह दे चारों कोने नू की देंदे ने, बोसा देंदे ने। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास ने फरमाया, इन्ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लम यस्तलिम इल्ला रुकनैन यमानियैन। मुआविया बिरा, अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सिर्फ दो रुकने यमानिया दा, बैतुल्लाह शरीफ दे दो कोनियां दा इस्तेलाम ते बोसा लिया, चार दा लिया। हजरत अमीर मुआविया दे जवाब सुनो। नबी दे अमल दे मुकाबले च सहाबी दी राय ते इज्तिहाद भी अमले साले बन सकदा। आखन लगे अब्दुल्ला लैसा शैउन, तवज्जो करना, लैसा शैउन फिल बैत मतरूकन। अब्दुल्ला ख्याल कर, बैतुल्ला सारा रब दा घर है। लैसा शैउन फिल बैत मतरूकन, सज्जा कोना भी बैतुल्ला दा,
کھبا کونا بھی بیت اللہ دا، شرقی کونا بھی بیت اللہ دا، غربی کونا بھی بیت اللہ دا، ایک کوٹھے دے چاروں کونے نے، یار اس وچ فرق دی کیڑی گل ہے؟ سا او کونا بھی بیت اللہ دا، اے کونا بھی بیت اللہ دا، میں کسے غیر دے کوٹھے نو تا نہیں چومیا نا، میں بیت اللہ دے کونے چومدا کھڑا نا۔ لیس شیئن فی البیت متروکا، بیت اللہ دی ہر کونا متبرک ہے، ہر کونے دا بوسہ لیا جا سکتا ہے۔ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ او معاویہ پھرا، تیرا اجتہاد، تیرا خیال بظاہر بڑا چنگا ہے، پر اللہ نو وہ عمل چنگا لگدا ہے جس تے مہر محمد رسول اللہ دیئے۔ اللہ دے پاک پیغمبر نے صرف 2 کونیاں دا بوسہ لے آئے تے اللہ فرمانے جے تو اپنے اعمال نو اصلی بناونا چاہنا ہے تے وہ تو اسوہ حسنہ محمد رسول اللہ نو بنا۔ سنو فرجا معاویہ تو الیہی، اوہ آج حضرت معاویہ تے بھونکن والے ہو سن گنو، حضرت معاویہ تے تبرہ کرن والے ہو ذرا سن لو۔ رافضیاں دی تائید دے اندر، حضرت معاویہ دے اندر عیب نکالن والے آ سن گھنے، ادو حدیث سنیے، اللہ دے قرآن دی آیت سنیے۔ فرجع معاویہ تو الیہی، حضرت امیر معاویہ فرمانے نو عباس دے پترا او عبداللہ گواہ ہو وانجی، میں آج تو بعد توبہ پیا کرے نا، آج تو بعد بیت اللہ دے 4 کونیاں دا بوسہ نہیں لینا، میں بھی 2 کونیاں دا بوسہ لیسا۔ میں نو بھی پتہ چل گیا ہے کہ عمل صالح وہ بندا ہے جس تے مہر محمد دی ہوندی، جس تے مہر مصطفیٰ دی نہیں، وہ عمل صالح۔ اللہ دی قسم میرے پاس حدیثاں دے اسیاں بے مثالاں نے بہت ساریاں کہ صحابی دا عمل بھی اس وقت تک عمل صالح نہیں بندا جب تک مہر محمد دی نہ ہوئے۔ اللہ مینوں اور تینوں سب نو دن قیامت دے لے کے ونجن والی تو اعمال صالح والی اصلی کرنسی لے کے ونجن دی توفیق دے۔ ہر او عمل کر جس تے مہر محمد الرسول اللہ دیئے، ہر او کردار اپنا جس تے مہر مصطفیٰ دیئے۔ ہر مولوی کل پوچھ، دیوبندی کل پوچھ، بریلوی کل پوچھ، حنفی چشتی قادری کل پوچھ، اہل حدیث وہابی کل پوچھ، ہر کل پوچھیا کر کہ میں او عمل دے جس تے مہر محمد الرسول اللہ دیئے۔ میں اس دنیا تو نقلی کرنسی لے کے جانو تیار ہے نہیں ہاں۔ اللہ سانو دیں قیامت دے ہر قسم دی شرمندگی کلو محفوظ فرمائے اور دنیا تے سنت مصطفیٰ دے راستے نو اپنان دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ رو رو کہسن دنیا اندر بھیج ربا ایک